اج اوہناں دے در بقا وسدے او، جیہڑے عشق دی اگ وچ سڑے ہوئے نیں۔ تے خود دانیاں وانگراں بھج گئے نیں، دیوے تاہیوں اج قبراں اتے بلے ہوئے نیں۔ تے خلقت اوہناں دے پئی مزار چمدی، او جیہڑے مرن توں پہلاں ای مرے ہوئے نیں، تے جنت اوہناں دے پئی انتظار کردی۔ آکھیا کہ جنت اوہناں دے پئی انتظار کردی، او جیہڑے عشق نماز وچ کھڑے ہوئے نیں، او رب اوہناں دی کدے وی نہیں سندا۔ رب اوہناں دی کدے وی نہیں سندا، او جیہڑے نبی رسول توں پرے ہوئے نیں۔ تے فیر آکھیا کہ جیہڑے غافل غفار نوں نہیں مندے، جیہڑے غافل غفار نوں نہیں مندے، اوئے اوہناں لڑ ابلیس دے پھڑے ہوئے نیں، تے عبادت اوہناں دی نہیں شمار ہونی۔ آکھیا کہ عبادت اوہناں دی نہیں شمار ہونی، او بت خانیاں نوں جیہڑے وڑے ہوئے نیں، تے ان حد نوں جنہاں قبول کیتا، ان حد نوں جنہاں قبول کیتا، او تے صبر جمیل ہرے ہوئے نیں، تے اوہناں نفس نوں مار فنا کیتا۔ آکھیا کہ اوہناں نفس نوں مار فنا کیتا، او مخفی راز توں جیہڑے ڈرے ہوئے نیں، تے بشر حشر دے وچ رب جانے۔ آکھیا کہ بشر حشر دے وچ رب جانے او کون ڈبے تے کون ترے ہوئے نیں۔